ایک بندہ یورپ دے کہیں ملک گیا وہ ایک کولڈ ڈرنک دی دکان تے ون بیٹھا تے دکاندار کو آکھیس کہ میرے کیتے فلاں کولڈ ڈرنک ہے نا فلاں بوتل ہے نا ڈیو یا پیپسی. وہ دکاندار بالفاظ ڈیو دا آکھیا تو دکاندار ڈیو دیاں 2 بوتلاں چا کے آ گیا. تو آ کے کسٹمر دے اگوں رکھ دیتیاں پاکستانی دے اگوں رکھ دیتیاں. وہ آکھے 2 بوتلاں کت واسطے میں ایک دا کہ وہ آکھے سارے جڑی ایک کے 15 روپے دی ہے تے بی ہے جڑی 20 روپے دی ہے. میں وجہ پوچھی وہ کہ ایک پرانا سٹاک ہے سستا ہا مولے 15 روپے دا آیا پیا تو ہن جڑا نواں سٹاک ہے 20 روپے دی 5 روپے مہنگی تھی گئی تساں جیری پیو 15 روپے والی پیو یا 20 روپے والی پیو. میں کہ یار اگر میں 15 والی پیواں تو مارجن گھٹ ہے اگر میں 20 والی پیواں تو مارجن زیادہ ہے تو کیوں نہ انہیں دوہائیں کو تو 20 روپے دے بیچ سستی تو کچھ ٹھیک ہے پی ہن تو مہنگی ہے ہن یہ کو 20 روپے دے بیچ سکتی تو بیچ. وہ کہ یار تو مسلمان ہی وہ کہ تو مسلمان ہی میں کو جھٹکا لگے. میں کہ ہاں میں مسلمان آتا ہے کیوں پتہ لگے. وہ کہ ایو جی ذہنیت صرف مسلمان دی ہوں لوگوں دا کاروباری معیار ہے. یہ چیز کو کیا آکھیا ویندے یہ چیز کو آکھیا ویندے کاروباری اخلاقیات کیا وہ سارے معاشرے دے وچ ہے. بیا میں ایک مضمون دے وچ آرٹیکل پڑھیا میں کو نام بھول گیا رائٹر دا برطانیہ رہ ویندا تو اودی اتھاں جاب ہے کہیں ادارے دے وچ جاب تھی تے آفس دے وچ جو کام کرندا تو ماہ رمضان آ گئے. جو ہی رمضان دا مہینہ لگے پہلا روزہ ہا آفس وچ کم بیٹھے کرن جڑے لنچ دا ٹائم تھا دوپہر دے کھانے دا ٹائم تھا سارا سٹاف اٹھی کے اتلی منزل تے ونجن پے گئے اتلے فلور دے اوتے. میں جرا ایک کلیگ ہا میرے کٹھے باندا میں اودے کرے پوچھے میں کہ یار یہ کیا ماجرا ہے ڈیلی جڑا نا لنچ تھیں کرنے آسے دوپہر دا کھانا تے تھیں کھندے آسے ہی فلور تے کھندے آسے سارے اوتے کیوں نے پن. وہ کہ یار باس دا آرڈر ہے باس دا آرڈر ہے. وہ کہ علی کو روزہ ہے تسا جڑا تا لنچ اتلے فلور تے کرے سو دوپہر دا کھانا اتلے فلور تے کھاؤ سو تلے نہ کھاؤ سو. یہ تا سارے بہ کے کام کرن دو او فلور دے اوتے کھڑا نہ کھاؤ سو اتلے فلور تے کھاؤ سو. وہ میں باس کنے گیا اودے کنے پوچھے میں کہ سارے کیا ہے تسا سارے بندے کو اوتے شفٹ کر تے لنچ دے دوران یہ کیا مسئلہ ہے میرے کیتے فقط تسا میں کو آکھو یا میں ایک سائڈ تے تھی ونجا میں یعنی ریسٹ کر گنا نماز پڑھ گنا ہوں دے کے نماز پڑھدا میں. وہ کہ نہیں ایسا کو زیب نہ دیندا ہا سا کو ساری اخلاقیات زیب نہیں دیندی. اساں تے روزے دار کو آکھو تو ایتھوں اٹھی ونج فلور کنے اٹھی ونج کئی بی جاتے ونج باہر اساں جڑا نا سارا سٹاف دوپہر دا کھانا کھندے ساری اخلاقیات اجازت نہ دیندی ہی سان کہ میں یہ تمام سٹاف کو جو رہتا حکم دیتے کہ تسا اپنا دوپہر دا کھانا ہے جرا پورا ماہ رمضان پورا رمضان دا مہینہ تسا اتلے فلور تے کھاؤ سو اتھا نہ کھاؤ سو جتھا علی ریسٹ کرے سی. یہ اخلاقیات معاشرتی اخلاقیات مذہبی اخلاقیات کاروباری اخلاقیات کیا یہ تمام اخلاقیات سارے معاشرے دے وچ ہیں. ہر معاشرے دے کچھ انتظامی ڈھانچے ہوندن جہدے اوتے معاشرے دی بنیاد ہوندی ہے. ان وچ 2 یونیورسل ہیں اساں جڑے ڈھانچے تے گال کرنے ہیں وہ 2 یونیورسل ڈھانچے ہیں. ایک سماجی ڈھانچہ تے بیا ہے آئینی تے قانونی ڈھانچہ. اور تسا خود اندازہ لو کہ سارا سماجی ڈھانچہ مضبوط ہے کہ اتھاں اس طرح دا احترام کیتا ویندے کہیں دے مذہبی معاملات دا یا کاروباری معاملات دے وچ اتنی اخلاقیات برتی ویندی ہے جتنا مغرب دے وچ یا امریکہ دے وچ برتی ویندی ہے. اتھاں روپیہ چیز مانگی تھی تے 2 روپے دی ملدی ہے. یہ سارا سماجی ڈھانچہ نہ روایات دی پاسداری نہ معاشرتی اخلاقیات نہ انفرادی یا اجتماعی مثبت سرگرمیاں معاشرے تعمیر دے کیتے جڑے اقدامات کیتے ویندے انفرادی یا اجتماعی انہاں دا کوئی پتہ کوئی نہیں. اللہ ساتھ ہے اللہ ناراض ہے اللہ ناراض ہے اللہ کیویں راضی تھی وے. اساں اپنے معاملات سیدھے کیتے اساں اپنے آباء و اجداد دی جڑی جاندار روایات ہیں انہاں کو زندہ رکھے انہاں تے عمل کیتے. اساں اخلاقی قدراں بال رکھے نہیں رکھیاں. اساں ہر معاملات دے وچ 2 نمبری کیتی ہے. کوڑ مرے سوں فریب کرے سوں دھوکہ دہی بے ایمانی کاروبار دینی معاملات دے وچ سارا جڑا ایک سماجی رویہ ہے کاروباری رویہ ہے دنیاوی رویہ ہے اون دے وچ اونچ نیچ بل سارا قانون بھی میں ہے. غریب کتے بیا قانون ہے امیر کتے بیا قانون ہے. غریب کوئی تھوڑا جا کوئی غریب دے نال کوئی اونچ نیچ تھی کوئی زیادتی تھی کوئی شدا ڈر کنے تھانے نہیں ویندا کوٹ کچہری نہیں ویندا پتہ میرے کیا سلوک کیتا ویندے پتہ میری داد رسی تھیندی ہے. داد رسی تو صورت تھی جڑے جیب وچ کشے ہو سی وہ ڈر کنے نہیں ویندا میں کو نہ ڈھک لے وین کیونکہ اوندا جڑا حریف ہے یا مخالف ہے وہ طاقتور ہے کیونکہ جھوٹی ایف آئی آر دے وچ یا ہوں کیس دے وچ حکم بھی لوا دے سی. وہ شدا ڈر کنے پٹوار خانے نہیں ویندا یونین کونسل نہیں ویندا کہیں سرکاری دفتر نہیں ویندا واپس دفتر نہیں ویندا نادرہ دے دفتر نہیں ویندا کیونکہ انتہائی بدتمیز لوگ بیٹھن لوگے دی عزت نفس دا خیال نہیں رکھیں دے انتہائی بے ہودگی دے نال انتہائی بدتمیزی دے نال پیش آوندے. یہ لحاظ نہیں کرنے کہ عمر رسیدہ بزرگ ہے خاتون ہے عورت ہے احترام کرنا چاہیے. یہ ایک ملک دا شہری ہے جن ٹیکس دے نال سارا گھر چل دے سارا تنخواہ مل دی ہے سارے بچے پل رہے نہیں کہیں بھی ادارہ چ لگے جو سلوک کیتا ویسے بھلا اشرافیہ کی جڑا قانون ہے تورے سامنے ہے. رات کو 2 بجے عدالت کھل ویندن جوڈیشری پہنچ ویندی ہے وکلا پہنچ ویندن فیصلے کیس چل ویندن فیصلہ ویا ویندے رات کو 2 بجے فیصلے سنی ویندن کیونکہ وہ اشرافیہ دا معاملہ ہوندے ایک مقتدر طبقے دا معاملہ ہوندے ایک مقتدر طبقے دے مفادات دا مسئلہ ہوندے. عدالت کھل ویندن غریب جب 5 سال پیشاں چل دین پیا تھانے چ بے انتہا ٹارچر کیتا ویندے 3rd ڈگری ٹارچر
बेगुनाह बंदे को ये सारा कानूनी ढांचा डिफेंस दे विच बहरिया टाउन दे विच तुसां लगे वञो उत्थां तो कानून नज़र सी क्यों क्योंकि उत्थां कानून नज़र ना अशराफिया दा है उन्हां दी प्रोटेक्शन दे कीते है उत्थां शहरी कवानीन दा एहतराम भी कीता वैसी उत्थां शहरी तहफ़्फ़ुज़ शहरी हकूक़ भी मुहैया कीते वैसे इत्थां क्या शहरी हकूक़ है एक आम मुआशरे दे विच आम आदमी को क्या हकूक़ मुयसर है भला असां लोग भी तिवें हैं हर मामले दे विच बद इंतजामी बद दियानती ते यूरोप दे विच इवें है अज असां कंपैरिजन करन है अज असां जेड़ा ना मज़ना करन है अपने समाज दा अपने कानूनी ढांचे दा यूरोप ते अमेरिका दे कानूनी ढांचे नाल यूरोप दे विच तो हर तरह दी आज़ादी है तुसां कारोबार कर सकदे हो तुसां बिजनेस कर सकदे हो तुसां प्रॉपर्टी गिन सकदे हो तुसां शादी कर सकदे हो तुसां नैशनैलिटी कर सकदे हो अगर तुहानू दे क्राइटेरिया ते पूरे उतरो तो अगर तुसां उत्थों दे कवानीन दा एहतराम कीता था अगर तुसां उत्थों दे लोगों नाल कोऑपरेट कीता था उत्थों दे समाजी कवानीन है उन्हें को तुसां फॉलो कीता था तो हर तरह दा तहफ़्फ़ुज़ हासिल है उत्थां कहीं दे मामलात ते तुसां मुदाखलत नहीं कर सकदे कहीं दे घर दे गली दे विच किसी गाड़ी पार्क नहीं कर सकते कहीं को तुसां लेट नाइट कॉल नहीं कर सकते दरवाज़ा नहीं खटखटा सकते हत्ता कि वालदैन भी अगर तुआरे किसी रांदे पैन कहीं बे शहर दे विच तुसां उन्हें को रात 9 बजे के बाद कॉल नहीं कर सकते कि जो डिस्टर्ब मत थियन हत्ता कि इतना तक अगर तुआरे घर की छत दे उत्ते डिश एंटीना लाते वो इं गलत लाते कि उन्हें साया तुआरे हमसाए दे घर वेंदे उन्हें सान च वेंदे उन्हें ग्रासी प्लाट च वेंदे तुआरा हमसाया कंप्लेंट कर सकते पुलिस को सर सकते कि मैं धुप च बहाना ग्रासी प्लाट च बहाना मेरे मेहमान मेरे दोस्त मैं खुद बहाना धुप पसंद है चाय पीना इस शख्स का जरा एंटीना है इं गलत लाते कि इनका जरा साया है मेरे उत्ते आंदे मेरे सान च आंदे कि हटवाया वजे वो पुलिस तुआरे कने हटवे सी कि एंटीना इथों हटा हाई वॉल्यूम के उत्ते तुसां घर दे विच साउंड इवें चला सकते तुआरे हमसाए डिस्टर्ब थी सन वो पुलिस साड़ गिन सन तुसां घर दे विच गोल गप्पा नहीं कर सकते मियाँ बीवी झगड़ा नहीं कर सकते कि तुआरे हमसाए डिस्टर्ब थी वन ये है वो समाजी ढांचा ये है उन्हें लोगों की अखलाकियात ये है उन्हें लोगों का कानूनी ढांचा कि उतना कानून कितना जल्दी हरकत जाते कितना प्रोटेक्ट करन लोगों को और लोग कानून का कितना एहतराम करन अच्छा वाल आम आदमी को उतना क्या हकूक हासिल है उतना आम आदमी को इतना हकूक हासिल है कि अगर तुसा स्पेशल पर्सन हुए अगर माजूर हुए अगर तुसा कितने वजने एक इदारा है पेक एंड ड्रॉप दा सरकारी इदारा है तुसा कॉल कर सो कि मैं फलाना बंदा फलानी जगह तो लेना पे मैं फलानी जगह ते फलान टाइम को वजने पेक एंड ड्रॉप की सर्विस प्रोवाइड की थी तो अगर पूछन सर तुसा किस टाइम वजन चाहते तुस आखो कि मैं 10 बजे वजन चाहना उस 10 बजे पहुँचना चाहते 10 बजे रवाना थी चाहते लेकिन उन्हें लोगों का म्यार तुस आखो मैं 10 बजे रवाना थी चाहना 10 बजे तुरे दरवाजे के उत्ते गाड़ी पहुँच वैसी ड्राइवर पहुँच वैसी तो बड़े एहतराम के नाल तो कुछ सी गाड़ी च मिले सी ये नहीं कि बदतमीजी के नाल या कोई जली कट्टी सुना के बड़े एहतराम के नाल तो कुछ सी गाड़ी च मिले सी और तुरी मतलूबा मंजिल से तुसा दोस्त घर वेंदे पियो रिश्तेदार के घर वेंदे पियो उतना तो पुछे सी एहतराम के नाल लहा के छड़ा वापस न लिया उस ने पूछी सर वापसी किस टाइम करना चाहो तुस 1 बजे वापस आना चाहो 2 बजे वापस आना चाहो उन टाइम वो गाड़ी दोबारा उन दरवाजे से उसी तो आपको चैसी बड़े एहतराम के नाल तो अपने घर पहुँचे सी उसके बाद सर्विस खत्म ये उतो लोगों को जो सहूलियात मुहैया की हुकूमत की तरफ क्योंकि उतो लोग कानून को फॉलो करना लाज को फॉलो करना उन्हें लोग इखलाकी सतह भी देगी दी है कानूनी ढांचा भी देगी दे समाजी ढांचा भी तुसा देगी दे क्या सारे मुआशरे के अमेरिका दे विच रोड दे उत्ते ये जी मैं सर्विस तो दसाई है ये भी अमेरिका दी है अमेरिका दे विच रोड दे उत्ते कहीं भी टाइम अगर कोई बुजुर्ग उम्र सीधा अफराद रोड ते आ गए कोई बच्चा आ गया या कोई जानवर आ गए तमाम ट्रैफिक रोक वैसी चाहे हुकूमत सरबराह भी रोड के उत्ते क्यों नहीं उनकी गाड़ी भी रोक वैसी उनका प्रोटोकॉल भी रोक वैसी कि रोड के उत्ते एक बच्चा आ गए रोड के उत्ते एक उम्र सीधा बुजुर्ग आ गए या जानवर आ गए या मुआशरे दे विच जानवर के हकूक का इतना ख्याल किया ना होवे मुआशरे दे विच इंसान का क्या मकाम हो इंसान का क्या म्यार हो अच्छा वह लोग गाली करन से मगरबी जो ना समाज है मगरबी मुआशरा है उन्हें बुरायां हैं उन्हें जिस्म फरोशी है प्रोस्टिट्यूशन है ये है वो है यार तुसा सिर्फ पोन साइट्स दे दो पोन फिल्मा देख के तुम्हारे दिमाग खराब थे खड़न ये एक इंडस्ट्री है अलहदा एक बैक डोर इनडोर काम किया वेंदे रोड के उत्ते पब्लिक प्लेस के उत्ते मुआशरे के तरह दे कोई बुरायां का नहीं बाकी समाजी बुरायां हैं पिया लेकिन ई नहीं बेहयाई जिमें तुसा पोन साइट्स के उत्ते ले दो या तुसा जिमें इवें लोगे कने सुन दो तुसा उसका कहीं ना रिलेशन नहीं रख सकते कहीं रजामंदी के बगैर कोई फिजिकल रिलेशन नहीं रख सकते कहीं को हरास नहीं कर सकते रजामंदी है तुसा कहीं नाल कहीं भी रिलेशन च रह सकते लेकिन बगैर कहीं मर्जी दे तुसा कहीं इंसान को टच नहीं कर सकते हत्ता कि 12 सेकंड तो ज़्यादा तुसा कहीं को देख नहीं वे सकते घूर नहीं वे सकते 12 सेकंड तो ज़्यादा तुसा कहीं भी मेल या फीमेल पर्सन को घूर नहीं वे सकते उतना फिजिकल टच करने तो दूर की गाल है इतना कानून सख्त है और इतना कानून हरकत जाता है इतना लोगों को प्रोटेक्ट किया मैंने फोन साइट्स देख के लोगों ने दिमाग खराब है मगरब ये बुराई है मगरब जो बुराई है कि बुराई है जी सारे मुआशरे का नहीं मगरब इतना बुरा मुआशरा हुआ अमेरिका इतना बुरा मुआशरा हुआ और ये अशराफिया और सारे लोग क्यों नेशनलिटी राह मोए वे उन्हें क्यों हर दूजा बंदा चाहता कि मैं अमेरिका वजा बरतानिया वजा यूरोप वजा कैनेडा वजा जर्मनी वजा ऑस्ट्रेलिया वजा
اتوں کی سارے سٹوڈنٹس ہیں یونیورسٹیاں ہیں ہر بندے کی یہ کوشش ہوتی ہے ہر سٹوڈنٹ کی یہ کوشش ہوتی ہے کہ میں کو اسکالرشپ ملے ہر پڑھے لکھے ڈاکٹر دی انجینئر کی یہ کوشش ہوتی ہے ITX پڑھ دی یہ کوشش ہوتی ہے کہ میں کو فارن کنٹریز کا ویزا ملے امریکہ کا ملے کینیڈا کا ملے ہر دوسرے بندے کی کیوں کوشش خواہش ہوتی ہے کاروبار کی آزادی رہائش کی آزادی گھر کی آزادی ثقافتی معاملات کی آزادی دینی معاملات کی آزادی یہ مسلم بھائی دبئی سعودی والے عمان والے کریں نہیں قطر کویت والے دیتی ہے نیشنلٹی تو 20 سال 30 سال تڑی خون پسینہ اتھا ویندو انہیں تو شادی دے رائٹس دیتن حقوق دیتن شہریت دے حقوق دیتن کاروبار دے حقوق دیتن نہیں جے تنی کفیل تو کو اجازت نہ دے سی تو کچھ نہیں کر سکتے 30 سال رگڑے کھاؤ پہ تو 30 سال رگڑ کے کاٹ دے سن کی نیشنلٹی کی تاری اتھا انسانی حقوق تو کیا کچھ امریکہ ہی کریں نہیں کریں یہ سر لیول سوچ دا یہ اخلاقیات یہ اخلاقی قدرہ ہر معاشرے دیا جاپان دے وچ کتھیں پبلک پلیس دے وچ کتھیں اگر تورا موبائل ڈائے گئے تورا پرس ڈائے گئے کوئی بندہ نہ چاہیے ڈا جاڑے پیار ہے کہیں روڈ دے کوئی بندہ نہ چاہیے تسا خود بن چاہیے اتھا کہیں دی کوئی چیز ڈائے ونجے بچتی ہے وہ انسانی معاشرہ ہے کہ جڑے تسا فون فلما دے دو یہ سارا کچھ انڈور تھیندے یہ جڑے تسا ویب سیریز دیکھ کے تسا یہ دماغ خراب تھے کرے نا تسا لوگ نے اوتے اس طرح کچھ ہی نہیں اگر اس طرح ہویا تو ہر دوجا بندے دی کوشش نہ ہویا دوجے بندے دی کہ میں کو امریکہ دا ویزا ملے انہیں لوگوں دا معاشرتی ڈھانچہ سماجی ڈھانچہ انتہائی مربوط و مضبوط اور اعلیٰ اقدار دا حامل ہے بنسبت سارے معاشرے دے اتھا لوگوں دا کیا رویہ ہے بے مانی بددیانتی کاروباری معاملات ہے دنیاوی معاملات ہے دینی معاملات ہے دھوکہ دہی فریب ہر برائی ہے ساری اخلاقیات کیا ہے انتہائی گری ہوئی ساری جری سوچ ہے ذہنیت ہے انتہائی سطحی ہے انتہائی بازاری ہے انتہائی عامیانہ ہے مفاد پرستانہ ہے اصل لوگ کیا کرنے ہیں ہمسائے نال اچھا سلوک نہ ہویا کہیں دی کوئی چیز پہ یہ نہ بچ سی کہیں دا بنا بن گئی دا کہیں دا کھالا بن گئی دا کہیں دی رڑ کپ گئی تھی کہیں دے ون مار گئی دے کہیں دا مال چگی دا کہیں دا موٹر سائیکل چگی دا کہیں دا موبائل چاہ گئی دا چار بندے کتنے بیٹھن تو پنجویں دی کی بات ضرور تھی نہیں پیے یہ ساری اخلاقیات یہ ساری دیانتداری یہ سارے معاشرتی قدرہ والا سا لوگ پٹینے ہیں خدا ناراض ہے خدا ناراض ہے خدا کی ناراضی تھی سارے معاملات سیدھے ہوئے نا دینی یا دنیاوی خدا سارے راضی تھی والا سارا جرا قانونی ڈھانچہ ہے وہی بالکل ہی نہیں ہے جی لوگ نے معاملات سیدھے کرنے جی لوگ قانون کو فالو نہ کر سن لوگ سماجی اقدار ہیں جرا انہیں یعنی انہیں دی قدر نہ کر سن ظاہر ہے یہ کوئی تھی سی قانون بھی میں اندھا ڈورا گنگا نتیجہ معاشرہ پستی دی جانب معاشرہ زوال دی جانب ہر بندے دی سوچ گری ہوئی ہر بندے دی سوچ عامیانہ ہر بندے دی سوچ مفاد پرست سارے رویے ٹھیک ہے نہیں سارے اخلاق ٹھیک ہے نہیں ساری زبان ٹھیک ہے نہیں سارے دینی معاملات چلو ہر بندے دا ایک ذاتی انفرادی فیل ہے انفرادی معاملہ ہے بیٹھا لیکن دنیاوی معاملات دے کیا ساری اخلاقیات آل و رفع ہے کیا ساری روایات ساری ثقافت جاندار ہے نہیں کچھ بھی نہیں رہ گیا باقی ساری سوچ صرف پیٹ تک ہے صرف پیٹ تک جیرا معاشرہ صرف پیٹ تک سوچے نہ ہوئے وہ معاشرہ صرف پیٹ تک ہی ترقی کرے سی وہ معاشرہ پستی دی جانب بے سی جیرے لوگ اپنے ذہن کنے کام نہیں گھندے جیرے لوگ اپنی تعلیم دا اپنے علم دا صحیح استعمال نہیں کرن دے جیرے لوگ اپنے فرائض کو نہیں سمجھ دے وہ لوگ پہلے اٹھی کر دیں ساکو حقوق دیو کہ دے حقوق اسا تو سب پیٹ کنے سوچے ہیں ذہن کنے نہیں سے سوچے ہیں ہر بندہ دے میرا انفرادی معاملہ ہے انفرادی مسئلہ ہے یار تیری انفرادی مسئلے دا تیری انفرادی معاملے دا پورے معاشرے تے اثر پوندے تیری چوری دا تیری ڈکیٹی دا تیری بددیانتی دا بد اخلاقی دا پورے معاشرے تے اثر پوندے پورا معاشرہ خراب تھیندے ایک مچھی گندی پورا جل گندا ولا اساں دے سارے نال تھانے چیں کیوں تھے سارے نال کچہری چیں کیوں تھے سارے نال عدالت چیں کیوں تھے جج فیصلہ کیوں نہیں دیتا ہر برائی دی جڑ تو صاف ہے ہر برائی سا خود پیدا کرنے ہیں رشوت سا خود رہنے ہیں تھانے عدالت دے چٹی دلالی سا خود کرنے ہیں بےمانی سا خود کرنے ہیں ان بعد آتے ہیں فلانی چیز جرے نا میں کوئی انصاف نہیں ملا تھانہ خراب ہے نادرہ خراب ہے دفتر خراب ہے یہ خراب ہے مہنگائی ہے بےمانی ہے ہر بےمانی دے وچ سارا ہاتھ کتھے نہ کتھے ہوندے پیا ہر بد اخلاقی ہر معاشرتی برائی دے وچ سارا ہاتھ تھوڑا بہت ہوندے پیا اسا کیری سمت والی طرف ویندے پے ہیں اسا کیری سمت ویندے پے ہیں کیا سارا معاشرہ قابل فخر ہے کیا اسا اپنی قومیت اپنے معاشرے تے اپنی اخلاقیات تے فخر کر سکدوں بنسبت امریکہ دے بنسبت یورپ دے بنسبت مغربی معاشرے دے نہیں کر سکتے انہیں لوگ انہیں قدریں بیان ہیں انہیں لوگ انسان کو مقام دیتے انہیں لوگ قابل لوگے کو مقام دیتے معیار دیتے قابلیت کو انہیں لوگ دینی معاملات ایک طرف رکھیں کاروباری معاملات ایک طرف رکھیں
دنیاوی معاملات ایک طرف رکھے انہیں کو کھلت ملت نہیں کیتا اور پیمانہ مقرر کیتے ہر چیز دا، کاروبار وچ اخلاقیات، دین وچ اخلاقیات، دنیاوی معاملات وچ اخلاقیات، بلا سن لوگ کہتے اسا غیرت مند ہے، اسا عزت اسا غیرت مند ہر علاقے دے وچ عزت غیرت دا ایک اپنا کنسیپٹ ہوندا ہے، انہیں لوگ ان کنسیپٹ بیا ہے، سارا کنسیپٹ بیا ہے۔ تو سانو لوگ نے وطن دے خلاف ملک دے خلاف کوئی گال کر دیکھو، ساری عزت غیرت صرف ہزار بند کرنے تلے شروع تھی ہے، انہیں دی عزت غیرت اتھو شروع تھی ہے، سوچن سمجھن دا جڑا فرق ہے معیار ہے اتھو، انہیں دے ملک دے خلاف کوئی گال کر کے دیکھو۔ 9/11 دے وچ امریکہ جہاں صرف 2 بلڈنگاں تباہ تھیں بلکہ آکو ایک بلڈنگ تھی، جڑواں بلڈنگ ہے، ایک بلڈنگ، انہیں افغانستان دا پورا ملک کھنڈر کر دیتے۔ سو خود اندازہ لاؤ کہ انہوں لوگ عزت غیرت دا کنسیپٹ کیا ہے، وہ لوگ کیا سوچیں۔ باقی کوشش کرو میں خود بھی شاید میرے معاملات بھی ٹھیک نہ ہو سن، میں بھی دیانتدار نہ ہو سا اپنے دنیاوی معاملات دے دینی معاملات دے دینی معاملات خیر میرے میں تک ہیں، تو میں بھی کوشش کرا سا کہ اپنے معاملات ٹھیک کراں، تساں بھی کوشش کیتی کرو یار۔ ایک بندے دا ایک جرا فیل ہوندے نا، دا اثر ہے جرا پورے معاشرے تے پوندے، چاہے میں ہواں یا تساں ہو، کہیں بھی فرد اچھا یا برا فیل ان دے اثرات پورے معاشرے تے مرتب تھی نا، ان دا اثر پورے معاشرے تے پوندے، چنگے عمل دا اثر معاشرے تے چنگا پوسی اچھا پوسی، اور برے عمل دا اثر معاشرے تے برا پوسی، ہر بندہ متاثر تھی دے۔ کوشش کرو اپنے معاملات ٹھیک کرو، اپنے اخلاقی قدریں ٹھیک کرو، اپنی اخلاقیات ٹھیک کرو، اپنے کاروباری معاملات ٹھیک کرو۔ اگر اساں یہ ساری چیزاں ٹھیک کر رہے سوں تو سارا سماجی ڈھانچہ ایک بہتر شکل سامنے آوے سی، اچھے قواعد و ضوابط جلے سارے معاشرے دے وچ نافذ تھی ویسن، اساں انہاں تے عمل کرن شروع کر دے سوں، سارا انتظامی ڈھانچہ سارا قانونی ڈھانچہ بالکل سیدھا تھی ویسی، اساں جلے رشوت چھوڑ دے سوں، کھاون چھوڑ دے سوں، ڈیون چھوڑ دے سوں، سارا معاشرہ سیدھا تھی ویسی، سارا قانونی ڈھانچہ ٹھیک تھی ویسی۔ باقی اللہ تعالیٰ تو سلامت رکھے۔ ویڈیو کافی لمبا تھی چونکہ ٹاپک بڑا وسیع ہے، جتنا گال کریے کر سکتے ہیں، لیکن فی الحال کافی ہے، اجازت گن دیں۔ اللہ حافظ۔